نبی دے در تے جے ہووے رسائی، نبی دے در تے جے ہووے رسائی، میں سمجھاں مل گئی مینوں خدائی، میں سمجھاں مل گئی مینوں خدائی، خیال آوے جدوں سونے نبی دا، خیال آوے جدوں سونے نبی دا، نہ غم مینوں روے نہ فکر کائی، نہ غم مینوں روے نہ فکر کائی، بنا دتا چمن اجڑے تھلانوں، بنا دتا چمن اجڑے تھلانوں، میرے آقا نے جدر چاہت پائی، میرے آقا نے جدر چاہت پائی، لکاواں اس لئی ہنجواں نوں جگ توں، لکاواں اس لئی ہنجواں نوں جگ توں، اے موتی نے حیاتی دی کمائی، اے موتی نے حیاتی دی کمائی، نبی دے عشق دی اگ بخش مولا، نبی دے عشق دی اگ بخش مولا، میرے دل نوں سوائی تو سوائی، میرے دل نوں سوائی تو سوائی، نبی دے در تے جے ہووے رسائی، میں سمجھاں مل گئی مینوں خدائی، نبی دے در تے جے ہووے
رسائی. This program is the sole property of Central Productions, Pakistan Broadcasting Corporation, Islamabad. Piracy in this regard is illegal.